پڑھو تاں محبت سارے، الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ وعلیٰ آلک واصحابک یا حبیب اللہ۔ نحمدہ ونصلی ونسلم علیٰ رسولہ الکریم۔ اما بعد، فقد قال اللہ تبارک وتعالیٰ فی الکلام المجید والفرقان الحمید، بسم اللہ الرحمن الرحیم، یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا۔ قال اللہ تبارک وتعالیٰ فی الکلام المجید والفرقان الحمید، ورفعنا لک ذکرک۔ آمنت باللہ، صدق اللہ العظیم، ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ ماشاءاللہ، ماشاءاللہ، قاری صاحب بڑی بڑی سوہنی گل کر گئے۔ الحمدللہ، انہاں دی گل کرن توں صدقے، ساڈے پچاون توں صدقے۔ ڈاڈھا سوہنا پچایا۔ محبت سارے پڑھو، الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ وعلیٰ آلک واصحابک یا حبیب اللہ۔ ذوق نال پڑھو، الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ وعلیٰ آلک واصحابک یا حبیب اللہ۔ اونی بڑدی بیڑی تر پئی ہے، جیہڑا پاک میلاد منائی بیٹھے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ عرض کیتے قبلہ، اوندی بڑدی بیڑی تر پئی ہے، اوندی بڑدی بیڑی تر پئی ہے، جیہڑا پاک میلاد منائی بیٹھے، اوندے جرم سبھے تھی معاف گئے، محشر توں جند چھڑائی بیٹھے۔ آکھو سبحان اللہ۔ اوہ ہے شیوہ کملی والے دا، ہے شیوہ کملی والے دا، اتھاں فرق نہیں گورے کالے دا، توجہ ہے نا سہی؟ بے شک ساڈے حاجی صاحب محترم نے بڑے سوہنی نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی محفل سجائی ہے اپنے بیٹے دی شادی دی خوشی دے اندر، توجہ ہے نا سہی؟ بیٹے دی شادی دی خوشی دے اندر میرے محمد دا میلاد منایا، آکھو سبحان اللہ۔ احباب ذی وقار، واسطے عرض پیا کرنا ہے، شیوہ کملی والے دا، اللہ خوشیاں نصیب فرماوے، اللہ توڑ دی منت لاہوے، اللہ ہر مسلمان دے بچے کوں آباد تے شاد فرماوے، آمین تاں آکھو چا۔ ہو سکدا یار کہیں دی آمین رب قبول چا کرے۔ میرا عقیدہ ہے ساڈے منگن کمی آ سکدی، اوندے ڈیونے کمی نہیں آ سکدی۔ احباب ذی وقار، سوہنی محفل ہے، بڑی پیاری محفل ہے، ادنیٰ محفل نہیں بلکہ اعلیٰ محفل ہے۔ اس سوہنی محفل اندر سوہنے سوہنے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دے غلام اج کٹھے تھی کے آئے بیٹھے۔ تو عرض بیٹھا کرنا ہے، شیوہ کملی والے دا، اتھاں فرق نہیں گورے کالے دا۔ ہے شیوہ کملی والے دا، اتھاں فرق نہیں گورے کالے دا۔ اڈوں حیدر سجھ، اڈوں حیدر سجھ بلوایا ہا، ایڈوں حبشی روک دکھائی بیٹھے۔ توجہ ہے نا؟ کوئی در آئے اعلیٰ شان بنے، سبحان اللہ آکھ یا نہ تیری مرضی ہے۔ کوئی در آئے اعلیٰ شان بنے، کوئی حق باہو سلطان بنے۔ اے نبی سائیں دا لنگر ہے، اے لجپال نبی دا لنگر ہے۔ تو احباب ذی وقار، کئی پنن والے پندے پندے آئے ہن، کئی وکدے وکدے آئے ہن۔ تو سامعین کرام، جداں آ گئے در دے اتے، وت رب کائنات نے نبی دے دروازے توں ایجھا لنگر عطا کیتے۔ تو فرمایا وت کوئی او بڑے، تو سامعین کرام، رنگ دا کالا ہا، ہونٹھ موٹے ہن، زبان چٹڑی ہئی۔ تو سامعین کرام، رب کائنات نے ایجھا مقام دتے جو خدا دا کعبہ تلے ہے۔ توجہ ہے؟ ہولے ہولے آکھو سبحان اللہ۔ فرمایا کہ کعبہ تلے ہے، ول بلال کعبے دے چھت تے کھڑ کے رب دے ناں کوں بلند پیا کرے، آکھو سبحان اللہ۔ تو سامعین کرام، ذرا غور کرو، او وی جوان ہا، لیکن او وی جوان ہا، احباب ذی وقار، جیہڑا اماں دی خدمت کرن والا اجازت گھن کے آہدے کہ اماں اجازت دے، اج دروازہ مصطفیٰ تے وینا، تیرا دروازہ مصطفیٰ تے گلاں لمبیاں ہن۔ فرمایا کہ بیٹا خیال کریں، دس، مسجد ویسیں یا گھر ویسیں؟ توجہ ہے نا سہی؟ مسجد ویسیں یا گھر ویسیں؟ تو سامعین کرام، اماں دی طرفوں جیہڑا آرڈر ملے، اوں توں ڈوجھا قدم نہیں چایا، ڈوجھا قدم نہیں چایا۔ مسجد دے اندر گئے تو لجپال نبی نہیں ملے، گھر چ آئے تو لجپال نبی نہیں ملے۔ اج اے ملن واسطے آئے، ہک وقت نے پلٹا مارے۔ میرے سوہنے نبی فرمایا، میرے غلامو، گولو میرا اویس کتھاں ہے؟ گولو میرا اویس کتھاں ہے، جیہڑا غیب الغیب دے دیس توں آیا؟ اتھاں مدنی نام لکھ رکھائی بیٹھے، اتھاں ملاں شودے بھل بھل ویندے، اے ویس توں بشری پائی بیٹھے، کرنی بنا ٻیا کون سنڄاݨے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ذرا محبت نال آکھو سبحان اللہ۔ دل کھول کے آکھو سبحان اللہ۔ سامعین کرام، زیادہ ٹائم ہے نہیں، بس انہاں محبت دے دو چار جملے ہن۔ تہاڈی نظر ڈیندا پیا احباب ذی وقار، ساڈے سٹیج زینت تشریف گھنن فخر السادات صاحبزادہ پیر سید محمد عرفان شاہ صاحب دامت برکاتہم العالیہ ساڈے اسٹیج دی زینت بنن۔ نقیب محفل انشاءاللہ اپنے خیال دے اندر، سوہنے انداز دے اندر، ساکوں جگیسی سہی، ساکوں بلویسی سہی۔ تو انشاءاللہ میرا تاں خیال ایہہ آہدے جو اوں گھر دے نال انہاں دا تعلق ہے، انشاءاللہ میں تاں آہدا انشاءاللہ کرم کیا تے ہو سکدے رابطہ ہی کرا چھوڑیسن۔ تو انشاءاللہ رب دی رحمت ہی پوسی۔ تو قبلہ عرض پیا پیش کرناں، ذرا غور فرمیسو، میں عرض کراں کہ جیہڑا غیب الغیب دے دیس توں آیا، اتھاں مدنی نام رکھائی بیٹھے، تاں ملاں شودے بھل بھل ویندے، ویس توں بشری پائی بیٹھے۔ کرنی بنا، کرنی بنا، ٻیا کون سنڄاݨے، جیہڑا 32 ݙند کڈھوائی بیٹھے۔ اے لجپال محمد امت دی خاطر۔ توجہ ہے نا سہی؟ ہولے ہولے آکھو سبحان اللہ۔ زیادہ زور دا میں نہیں آکھنا۔ ہو سکدے میرے کول بعد آون والے علماء توں آکھو کہ زور دا آکھو، توں اچا نہ آکھو۔ تہاڈا گلا میں بلہا چھوڑاں، بس تساں کیا کریسو؟ میں گلے بلہاون نہیں آیا، ماشاءاللہ۔ میں گلے بلہاون نہیں آیا، تہاڈا محبت دا ݙیون واسطے آیا، تہاڈا رابطہ جوڑن واسطے آیا۔ تو سامعین کرام، گلاں لمیاں، میں گل آخری کر کے اجازت چاہواں، احباب ذوالفقار، ذرا توجہ فرماؤ۔ میں عرض پیا کرناں کہ اوندی بڈدی بیڑی تر پئی ہے، جیہڑا پاک میلاد منائی بیٹھے، اوندے جرم سبھے تھی معاف گئے، محشر توں جند چھڑوائی بیٹھے۔ ہے شیوا کملی والے دا، ہے شیوا کملی والے دا، اتھاں فرق نہیں گورے کالے دا۔ اڈوں حبشی، اڈوں حیدر سجھ، اڈوں حیدر سجھ ولوایا ہا، ایڈوں حبشی روک ڈکھائی بیٹھے۔ میں کیوں نہ آکھاں، کوئی در اعلیٰ شان بنے، کوئی در اعلیٰ شان بنے، کوئی حق باہو سلطان بنے، کوئی کوٹ مٹھن، کوئی پاک پتن، کوئی پاک پتن، کوئی کوٹ مٹھن، کوئی کوٹ مٹھن، کوئی پاک پتن، کوئی تونسے کوں رنگ لائی بیٹھے۔ اوندی ڈبدی بیڑی تر پئی ہے، جیہڑا پاک میلاد۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہولے آکھو سبحان اللہ۔ آج سنیوں کے آقا کا میلاد ہے، ہے وہ بدبخت جو آج ناشاد ہے۔ آج بخشا گیا وہ خدا کی قسم، جو ہاتھوں میں لے کے قصور آ گیا۔ زندگی آ گئی، رونقیں آ گئی، بزم عالم میں کیف و سرور آ گیا۔ آمنہ کے مقدر پہ قربان میں، جس کی گود میں خالق کا نور آ گیا۔ ارے سب سے پہلے تھا ان کو بنایا گیا، نور رحمت سے ان کو سجایا گیا۔ ایسی تصویر، ایسی تصویر، ایسی تصویر محبوب کی کھینچ دی، خود خدا کو بنا کر سرور آ گیا، خود خدا کو بنا کر سرور آ گیا۔ دلی دعا ہے، اللہ کرے جیویں رب تعالیٰ کوں بناون نال سرور آئے، ایں محفل اندر آ کے سب سارے کوں سرور آ ونجے۔ انشاءاللہ سرور آ گیا تاں ساڈا بیڑا پار تھی پوسی، ساڈا آیا سجایا تھی پوسی۔ دلی دعا ہے، اللہ سارے سجناں دا ٹرایا قبول منظور فرما کے، اللہ تعالیٰ سارے حاجی صاحب انہاں دی عمر دراز فرماوے، انہاں دے بچیاں دی عمر دراز فرماوے۔ اللہ تعالیٰ انہاں دیاں خوشیاں جیویں رب تعالیٰ عطا کیتے نیں، ایویں رب تعالیٰ ہمیشہ واسطے خوشیاں نصیب فرماوے۔ اللہ ہر مسلمان دے بچے کوں آباد فرماوے۔ آمین ثم آمین۔ وما علینا الا البلاغ۔